اللہ سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں انہاں چند منٹاں دے اندر انہاں خوش قسمت لوگاں دا تذکرہ کرنا چاہنا جنہاں نو اللہ جنت بھی عطا کرے گا اور جنت اندر میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھ نصیب فرمائے گا۔ کتنی عظمت والے نے وہ لوگ، کتنے مقدر والے نے وہ لوگ جنہاں نو اللہ جنت بھی عطا کر دے اور جنت اندر سونے محبوب مکی مدنی دا ساتھ بھی نصیب فرما دے۔ اور بڑی عظمت والے نے وہ لوگ اج لوگاں دنیا دے لوگ فخر کردے نے کہ سانو فلاں لوگ دی صحبت اختیار ہے، فلاں بندے دی سانو بیٹھک نصیب ہوئی ہے، لیکن عظمت والے مقدر اور نصیباں والے وہ لوگ جنہاں نو جنت دے اندر محبوب دی رفاقت مل جائے، محبوب دا گوانڈ مل جائے۔ آؤ سنو اور نصیباں والے مقدرہ والے کیڑے لوگ نے جنہاں نو اللہ جنت عطا کرے اور جنت اندر محبوب دا گوانڈ عطا کر دے۔ امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ نبی علیہ السلام تے اللہ نے قرآن نو نادل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین۔ فرمایا جڑا اللہ دی اطاعت کردا ہے، وَمَن يُطِعِ اللَّهَ جڑا اللہ دے آکھے لگدا ہے، اللہ دی اطاعت کردا ہے، جتھے اللہ نے چلایا ہے اوتھے چل جاندا ہے، جتھوں اللہ نے روکیا ہے اوتھوں رک جاندا ہے۔ اللہ دے پیغمبر دی اطاعت کردا ہے، جتھے اللہ دے پیغمبر نے عطایا ہے، جتھے اللہ دے پیغمبر نے چلایا ہے اوتھے چل جاندا ہے، جتھے پیغمبر نے روکیا او تو رک جاندا ہے۔ اللہ اور اس دے رسول دیاں نافرمانیاں نہیں کردا۔ اللہ جی آ بندے آندے نے اسی اللہ دے کہنے دے مطابق چلیں گے، اللہ دے رسول دے کہنے دے مطابق چلیں گے، پھر ملے گا کی؟ اللہ فرماندے نے فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ جڑا اللہ دے آکھے لگے گا، اللہ دے رسول دی اطاعت کرے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، انہوں اللہ جنت بھی عطا کرے گا، جنت اندر محبوب دا ساتھ بھی عطا کر چھٹے گا۔ میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ۔ آمنہ دلال فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، جڑا بندہ میری سنت دے نال پیار کردا ہے، جڑا بندہ میرے طریقے دے نال پیار کردا ہے، جڑا بندہ میرے نال پیار کردا ہے، فرمایا من احب سنتی جن نے میری سنت دے نال پیار کیتا ہے فقد احبانی، ایویں ہے جی انہیں میں محمد دے نال پیار کیتا ہے تے جن نے میری سنت دے نال پیار کیتا ہے۔ سنو فرمایا اللہ دے نبی نے کان معی فی الجنہ، کل ساری دنیا پریشان ہوئے گی جدو اپنے بھی چھڑ جان گے، بیگانے بھی چھڑ جان گے، یار بھی بیگانے ہو جان گے، جڑے آندے نے تیرے نال مران گے وہ بھی چھڑ جان گے۔ کل قیامت دا دن ہوئے گا، اس بندے نو اللہ جنت بھی عطا کرے گا، اللہ جنت دے اندر محبوب دا گوانڈ بھی عطا کرے گا، جڑا سنت دی خاطر تکلیفاں برداشت کردا ہے، جڑا سنت دی خاطر تانے برداشت کردا ہے، جڑا سنت دی خاطر اللہ دی قسمیں بڑیاں بڑیاں گلاں برداشت کردا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اس بندے نو اللہ محبوب دا ساتھ عطا کرے گا، جڑا محبت نال رسول اللہ دی سنت تے عمل کردا ہے، جڑا پیار دے نال نبی پاک دے طریقیاں تے عمل کردا ہے، وضو کردا ہے نبی پاک دے طریقے دے مطابق، نماز پڑھنی ہے پیغمبر دے طریقے دے مطابق، آ قدم اٹھان تو پہلے دیکھ دیں میرے پیغمبر دا طریقہ کی ہے، آ قدم اٹھان تو پہلے دیکھ دیں میرے پیغمبر دا حکم کی ہے۔ جڑا بندہ ایویں زندگی گزار دیں کل قیامت والے دن اللہ انہوں جنت عطا کرن گے، جنت اندر محبوب دا گوانڈ عطا کرن گے۔ پھر میں محبت نال انج کہنا میں محبت نال انج کہنا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتاں چ آقا جی دے نال ہوئے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اندہ رتبہ کمال ہوئے گا۔ اور سنت رسول نال پیار کر لے
پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے اور سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے تے گل بڑی پیاری جے آقا دی سواری دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دسیا کنانوں اللہ ساتھ نصیب کرے گا سونے محبوب دا دوسری حدیث سنو میرے تے دوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جڑا بندہ کثرت دے نال درود پڑھدا ہے جڑا صبح بھی درود پڑھدا ہے دوپہر بھی درود پڑھدا ہے شام بھی درود پڑھدا ہے اللہ دا واسطہ جے پریشان ہے درود پڑھیا کر ٹینشن ہے درود پڑھیا کر کسے مشکل دے اندر ہے درود پڑھیا کر پوچھتے ہو نا قاری جی کوئی وظیفے دسو مولوی جی کوئی وظیفے دسو لمے چوڑے وظیفیاں دی لوڑ نہیں بس درود پڑھیا کر درود ابراہیمی پڑھنا تیرا کام ہے تیریاں پریشانیاں ختم کرنا عرش والے رب رحمان دا کام ہے کدے پڑھیا کر 100 دفعہ درود کدے پڑھیا کر دن دے اندر 1000 دفعہ درود درود تو پڑھیں گا جنت دے اندر اللہ تینوں محبوب دا گوانڈ عطا کر چھٹے گا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ تیسری حدیث آخری حدیث سنو تے میرا سلام ہے میرے تے دوڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ یتیمہ نال پیار کردا ہے جڑا بندہ مسکینہ نال پیار کردا ہے محلے دے اندر کوئی یتیم ہے یتیم نو گالیاں نہیں دیندا محلے دے اندر کوئی یتیم ہے یتیم نو دھکے نہیں ماردا یتیم نال ایویں ہی پیار کردا ہے جویں سکی اولاد ہوندی ہے ایندا بھائی فوت ہو گیا ہے ایندا بھتیجا یتیم ہے یتیماں نال پیار کردا ہے تے اللہ دے نبی فرماندے نے یتیماں نال محبت کرن والا یتیماں نال پیار کرن والا یتیماں دا خیال رکھن والا کل قیامت دا دن ہوئے گا جدو اپنے چھڑ جانگے ماں جمعے چھڑ جانگے سجن تے بیلی چھڑ جانگے سارا جہان چھڑ جائے گا آمنہ دے لال فرماندے نے اللہ اس بندے نو جنت عطا کرے گا تے جنت اندر میں محبوب دا جنت اندر میں محمد دا اللہ گوانڈ عطا کر چھڑے گا تے جڑا یتیمہ نو تکے مار دیں او نمازی ہے وہی سن لوے جڑا یتیمہ نو تکے مار دیں او کوئی تہجد گزار ہے وہی سن لوے کوئی مؤذن ہے وہی سن لوے کوئی پہلی صحفتہ نمازی ہے وہی سن لوے اللہ نے سورت معاون دے اندر فرمایا ارائیت الذی یکذب بالدین محبوبہ جان دے ہو قیامت دا دن دا انکار کرن والا کون ہے فرمایا اللہ جی دسو کون ہے فرمایا ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم جڑا یتیمہ نو تکے ماردا ہے او ایویں ہی ہے جویں قیامت دے دن دا انکار کردا ہے اللہ اکبر اللہ سانو یتیمہ نال پیار کرن والا بنائے محبت کرن والا بنائے جڑا یتیمہ نال پیار کردا ہے محبت کردا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت بھی عطا کرے گا اور جنت اندر محبوب دا گوانڈ بھی عطا کرے گا اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا تسی سماعت فرمایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ